بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ فإن تولوا فقل حسبی اللہ۔ عرب شریف تم صدقے جاواں، جتھے بکریاں یار چرائیاں، عرب شریف تم صدقے جاواں، تے جتھے بکریاں یار چرائیاں، قدم قدم تے میں بوسے دیواں، جتھے تلیاں حضور نے لایاں، چل حلیمہ ویکھ آئیے آمنہ دے گھر جو لال آیا، چل حلیمہ ویکھ آئیے آمنہ دے گھر جو لال آیا، سونا مکھڑا سونا مکھڑا واللیل زلفاں بن کے سونا کمال آئے، لے حلیمہ نی رولے مک گئے، لے حلیمہ نی رولے مک گئے، دکھاں درداں دے بوئے ٹپ گئے، بھاگ جاگے نے تیرے سادیا غریبیاں نو زوال آئے۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، امام اعظم قائد اعظم امام الانبیاء، نیر بطحا زینت کعبہ جناب محمد الرسول اللہ، سب کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات واسطے بہت ہی خوبصورت طریقے نال محترم برادر فیصل چیمہ صاحب نظام مصطفیٰ ان النفاذ اور ان دے فوائد اور ان دیا برکات بیان کر رہے سن۔ دعا کرو اللہ ملک پاکستان دے اندر سانو کوئی عمر ثانی نصیب فرمائے۔
اور ساری زندگیاں دے اندر ہی صحابہ دی حکومت جیسی بہار اللہ نصیب فرمائے۔ قرآن مجید دی جڑی آیت میں پڑھیے اللہ تعالیٰ فرماندے نے اسی تواڈے اندر ایک رسول بھیجیا، لقد جاءکم رسول من انفسکم، اسی او رسول تواڈے اندروں ہی بھیجیا۔ گویا انساناں دے اندر ایک انسان، عربیاں دے اندر ایک عربی، تواڈے قریشیاں ہاشمیاں چوں اسی ایک انسان دا انتخاب کیتا اور انہوں رسول بنا کے تواڈے اندر بھیج دیتا۔ ان دے اندر بھی بہت بڑی حکمت یہ ہے کہ اگر اللہ کسی اجمی نو رسول بنا دیندے تے عربیاں مننا ہی نہیں سی۔ اگر اللہ کسی نوری نو رسول بنا دیندے تے انسانہ نے کہنا سی یا اللہ اے تے لمبے لمبے روزے رکھ سکتا ہے، اسی کتھوں رکھیے، اینو تے شادی دی، بیاہ دی، کھان دی، پین دی لوڑ کو نہیں، تے فرشتہ جو ہے اسی تے نہیں انج کر سکتے۔ قدم قدم تے اسی کہنا سی اے فرشتہ ہے اسی انسان ہے، اے فرشتہ ہے اسی انسان ہے۔ اللہ فرما دے نے لقد جاءکم رسول من انفسکم، تواڈے اندروں رسول بھیجیا، عزیز علیہ ما انتم حریص۔ اس رسول دی جڑی پہلی خوبی ہے نا، اللہ فرما دے او اے ہے کہ میرا رسول تواڈی تنگی ویکھ نہیں سکدا، تواڈا دکھ ویکھ نہیں سکدا، تواڈی پریشانی دیکھ نہیں سکدا۔ حریص علیکم بالمؤمنین، تے بڑا حریص ہے اے بھی مومن بن جائے، اے بھی مومن بن جائے، اے بھی جہنم کو بچ جائے، اے بھی جنت سے چلا جائے۔ ہمیشہ ایک ہی درد ہے، ایک ہی دکھ ہے، ایک ہی پریشانی، ایک ہی غم ہے۔ رؤوف رحیم، رؤوف بھی ہے میرا نبی، رحیم بھی ہے۔ مفسرین نے کیا رؤوف جڑا ہے نا، ان دا معنی ہے جڑا ہمیشہ اپنی امت دی خوشیاں دا سامان تلاش کردا رہے، انہوں رؤوف کہندے نے۔ تے رحیم دا معنی ہے جڑا ہر وقت اپنی امت دے دکھ دور کرن دی کوشش چ لگیا۔ گویا اللہ نے سانو نبی دیتا جڑا ہمیشہ امت دیاں خوشیاں لبدا ہے، ہمیشہ امت دے دکھ دور کرن دے اندر رہندا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اگر اسی حضور دا نسب دیکھیے، حضور دی فضیلت دیکھیے، حضور دے درجے نو دیکھیے، حضور دے مقام نو دیکھیے، آپ دی سیرت پہلیاں کتابہ چے دیکھیے، آپ دی سیرت پہلیاں نبیاں دی زبان چو دیکھیے، تے گویا کہ اے باب بڑا لمبا ہے۔ سیرت حلبیہ نام دی ایک کتاب موجود ہے جن دے اندر تاجدار مدینہ دی سیرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ہر آنے والے نبی نے اپنی امت نو کیویں سنائی ہے، اس کتاب دے اندر موجود۔ ہر نبی نے اپنی امت نو ذکر مصطفیٰ سنایا ہے، ہر نبی نے اپنی امت نو سیرت مصطفیٰ سنائی ہے۔ اسی وہ خوش نصیب امتیاں جنہاں نے حضور دا کلمہ پڑھیا ہے، لیکن معذرت دے نال بڑی تکلیف ہے کہ تو نبی دا کلمہ پڑھ کے بھی حضور دی سیرت نہ پڑھیں تے آن والا ہر نبی اپنی امت نو حضور دی سیرت پڑھائے۔ یا ربیع الاول دا مہینہ شروع ہے تے چاہیے دا ایسی یکم تاریخ نو پہلا سیرت دا چیپٹر، دوسری نو دوسرا سیرت دا چیپٹر، سارے نو بچیاں نو گھر بٹھا کے آؤ بھئی سنو حضور دی سیرت میں پڑھ کے اے رحیق المختوم میں مکمل کر لیے۔ ربیع الاول دے مہینے دے اندر اپنے سارے بچیاں نو میں سنا دیتی۔ اللہ دی قسم یہ علامت سی کہ واقعی تو حضور نال پیار کرن دا حق ادا کر۔ چند چنڈیاں لا لینا، تھوڑے جے نعرے لا لینا، دو دیگاں پکا لینا تے دین سارا شریعت چک کے ایک سائڈ تے سٹ دینا۔ اگر اینا ہی کم سی تے پھر بچارے ابو طالب نو کی مسئلہ سی کلمہ پڑھن دو، پھر ابو لہب کیوں لڑائیاں لیندا پھردا، پھر ابو جہل نو کی پریشانی سی، پھر عتبہ تے شیبہ نہیں کر سکتے سن، اے نکے نکے کم تے وہ بھی کر لیندے سن۔ انہاں نو پتہ سی جدو پڑھیے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، پھر مرضی اپنی نہیں چل دی، سوچ اپنی نہیں چل دی، فکر اپنی نہیں چل دی، مزاج اپنا نہیں چل دا، خیال اپنا، پھر وہی ہوگا جو مزاج رسول ہے، وہی پسند ہے جو حضور کو پسند ہے، وہی ناپسند ہے جو حضور کو ناپسند ہے۔
اللہ نے میرے پیغمبر نو بڑے وصف دیتے نے، زیادہ نہیں، بس اس آیت دے اندر جڑا ہے نا میرے نبی پوری کائنات دے واسطے رؤوف بن کے آئے، رحیم بن کے آئے، رحمت للعالمین بن کے آئے۔ اللہ اکبر کبیرہ، حضور کیسے عظیم رحمت بن کے آئے نے۔ اگر دیکھا جائے میرے نبی جس گھرانے چ آئے نے تے اس گھر دی ہر چیز دے اندر میرے نبی دے آن دی وجہ تو رحمت دا اثر نظر اس سواری تے، ماں حلیمہ تے، حلیمہ دی اولاد تے، سیدہ حلیمہ دے گھر چے، سیدہ حلیمہ دے نسب چے۔ اج بچہ نہیں سیدہ حلیمہ نو جاندا، تے انہاں نو پوچھو ہاں خلیفہ اول ابو بکر دی دائی دا کی نام سی؟ خلیفہ ثانی جناب عمر دی دائی دا کی نام سی؟ کسے ڈاکٹر نو پوچھو، انجینئر نو پوچھو، سکالر نو پوچھو، کہے گا اچھا یار میں لباں گا، یہ کتے ویکھ لیا۔ تے بچے نو پوچھو حضور دی دائی دا کی نام سی؟ کہندا سیدہ حلیمہ۔ اللہ کہندے نے ویکھ لو جڑی دائی نے میرے سونے نو چکیا ہے، میں قیامت دی دیواراں تک انہاں نام ہی چک دتا۔ آپ دی ذات کیا جڑا جڑے گا، جن دی نسبت ہوئے گی انہوں بھی میں چک دیاں گا۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، اسی ایک دن بیٹھے ہیں تے حضور تلاوت کر رہے ہیں، تے میرے نبی نے تلاوت کر دیا نا تذکرہ ابراہیم علیہ السلام پڑھیا۔ فرمایا رب دے خلیل ابراہیم نو لوگاں نے بڑا تنگ کیتا، اتنا تنگ کیتا کہ نبی رو پائے، رو کے کہنے لگے رب انہن ازللن کثیرا من الناس، اللہ انہوں نے بڑے لوگاں نو گمراہ کیتا ہے۔ فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم، یا اللہ جڑا میری مننے نا ان دا تم ہی خیال کریں، تے جڑا میرا نافرمان ہے میں ان دے بارے کچھ نہیں کہندا، انہوں جتھے سٹنا سٹ۔ میرے پاک نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جناب نوح علیہ السلام دا تذکرہ کیتا۔ آپ نے فرمایا لوگوں نبی نوح نو اتنا پریشان کیتا، لوگوں نے اتنا پریشان کیتا، نبی انہاں دے مجمع اچے گئے، انہاں نے کنہ چنگلا لے لیا، نبی انہاں دے میلے اچے گئے، انہاں نے اعراض کر لیا، نبی انہاں دے دروازے کھٹکھٹا کے کہنے لگے کائنات والو اب تو کچھ نہیں کر دے، اے مورتیاں کچھ نہیں کر دیا، سارا کچھ کرنے والا تے میرا رب آسمانہ تے بیٹھا ہویا۔ جدوں انہاں لوگاں نے کوئی بات نہیں منی، جناب نوح علیہ السلام تنگ آ گئے، پریشان ہو کے اپنے ہاتھ اٹھا کے کہنے لگے ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرہم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ مولا انہاں ساریاں نو چک لے، اللہ انہاں ساریاں نو ختم کر دے، اللہ انہاں ناپاکاں تے پلیداں تو جڑے بچے پیدا ہون گے وہ بھی گندے مشرکی پیدا ہون گے، مولا ایک نو نہ چھڑنا ساریاں نو لے جا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب دے خلیل بھی تنگ آ گئے اپنی امت تو، اے جملے کہہ دیتے، جناب نوح علیہ السلام بھی تنگ آ گئے جملے کہہ دیتے، حتیٰ کہ جناب عیسیٰ علیہ السلام دا تذکرہ کیتا، محبوب فرماندے نے نبی عیسیٰ نے بھی تنگ آ کے کہہ دیتا ان تعذبہم فإنہم عبادک، اللہ اگر انہاں نو عذاب دینا تے بندے تے تیرے ہی نے، جو مرضی کرنا انہاں نال کر لے۔ اللہ اکبر کبیرہ۔ مگر میرے حضور نو پتھر وجے، میرے نبی دا جسم لہو لہان ہو گیا، میرے نبی بدر دے اندر بھی، میرے نبی احد دے اندر بھی، میرے نبی خندق دے اندر بھی، میرے نبی طائف چوں بھی واپس آئے، زخمہ دے اندر چور نے، جسم لہو لہانے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم غم زدی دی حالت دے اندر، پریشانی دی حالت دے اندر، دکھاں دی حالت دے اندر اپنے مال کے کائنات دے کلو بد دعا نہیں کی تھی، اپنی امت دے بارے اللہ ذوالجلال دے سامنے شکایتاں نہیں کی تیاں، بلکہ رو کے کہنے لگے اللہم امتی اللہم امتی اللہم امتی، میرے مولا میری امت دے
गुनहगारां नूं माफ फरमा। गलतियां तू करना है, माफियां नबी मंगदे, गुनाह तू करना है, रात नूं मेरे नबी रोंदे ने। अल्लाहु अकबर कबीरा। मोहम्मद जो रो कर दुआ मांगते हैं, खुदा से खुदा जान क्या मांगते हैं। कभी बैठ कर इल्तिजा कर रहे हैं, कभी हाथ ऊंचे उठा मांगते हैं। इलाही करम कर दे उम्मत पे मेरी, मैं इसके सिवा और क्या मांगता हूँ। मेरे पाक नबी इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे ताई ते रब दा कुरान कह रहा है, फरमाया वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। कायनात वाले मेरे नबी सारी जहाना वास्ते रहमत बन के आए। कैसी बड़ी रहमत है, गौर करना जरा। अल्लाह ने अपना तारफ करवाया, फरमाया अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, मैं सारी कायनात दा रब्बा, मेरे जैसा कोई नहीं हो सकता, मेरी मिसल कोई नहीं, मेरी मिसाल कोई नहीं, मेरी नज़ीर कोई नहीं। अल्लाह अकबर कबीरा। अपने कुरान दा तारफ करवाया, इन हुवा इल्ला ज़िक्रुल लिल आलमीन। कायनात वालों, कुरान पूरे जहान वास्ते ज़िक्र है। कुरान दी मिसल कोई नहीं, कुरान दी नज़ीर कोई नहीं, कुरान दी मिसाल कोई नहीं। अल्लाह पाक ने मक्के दा जिक्र कीता तो फरमाया, कायनात वाले मक्का मेरा शहर है, इनके अंदर मेरा बैतुल्ला है। बैतुल्ला कैसी जगह है? फरमाया हुदल लिल आलमीन, सारी कायनात दी हदायत दा मरकज़ है। अल्लाह अकबर कबीरा। गौर करना जरा। अल्लाह सारी कायनात दा रब है, कुरान सारी कायनात दा जिक्र है, बैतुल्ला सारी कायनात दी हदायत दा मरकज़ है। जिमें रब जैसा हो रब कोई नहीं, बोलो रब जैसा कोई रब अल्लाह दे मुकाबले च कोई नहीं। इसे तरह कुरान दे मुकाबले च भी कोई किताब, क्योंकि ज़िक्रुल लिल आलमीन है। बैतुल्ला दे मुकाबले दे अंदर भी कोई नहीं, क्योंकि हुदल लिल आलमीन है। अल्लाह फरमांदे ने लोगो तिन्ना चीज़ां नूं मन दे हो, चौथी नूं भी मन लो। मैं जो कह छड़िया है मैं रब्बुल आलमीन आ। कुरान ज़िक्रुल लिल आलमीन है, बैतुल्ला हुदल लिल आलमीन है। ते मेरे नबी वमा अरसलनाक इल्ला रहमतल लिल आलमीन। कितने बड़े रहमत। गौर करना जरा। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मौजूद ने, सहाबा भी नाल जा रहे ने। सहाबा कहते ने असीं वेखिया एक उठ बिफरिया होया, एक उठ बिफरिया होया छुट गया, इन्दा मालिक पिछे पिछे भजया आंदा है। नाले कहंदा लोगो पिछे हट जो, मेरा उठ बिफर गया, जे किसी का नुकसान ना कर जावे। असीं परेशान हो गए। उठ उधर ही आ रहा जिधर असीं सारे खड़े हाँ। अल्लाह अकबर कबीरा। किते साडे सोने नबी नूं नुकसान ना दे जावे, किते हुजूर नूं परेशान ना करे। इते जानवर है ना, इनू की पता है नबी कौन है, रसूल कौन है, की हुंदा है। सहाबा कहंदे ने असीं परेशान हो के खड़े आ कि अचानक असीं वेख्या उठ ते सीधा ही भजदा साडे वल आ रहा। असीं घबरा गए, परेशान हो गए। साडे चेहरिਆਂ दे रंग फिक्के देख के महबूब फरमांदे ने परेशान ना हो, कुछ नहीं हुंदा। असीं वेख्या उठ भजदा आया, आके मेरे हुजूर दे कदमां ते सर रख लिया ते इंदियां अखां चों आंसू निकले ने। मेरे नबी ने ना इंदे मूँह ते अपना कन लाया ते इंज लगदा सी जिवें हुजूर नूं कोई शिकायत लगा रहा। अल्लाह अकबर कबीरा। पिछे दे मालिक ने रस्सी फड़ी हो भी आ रहा। आपने फरमाया केड़ा बई इंदा मालिक? उन्हें कहा हुजूर मैं। फरमाया इधर आ, ओए कम इंदे कोल ज्यादा लेना, चारा बेचारे नूं थोड़ा पाना। हाय ओए अबू जहला तेरे नालों ते उठी चंगाई, ओए अबू लहबा तेरे नालों ते उठी चंगाई, ओ मक्के दे उतबा शाबिया कुरैशियो, ओ बदनसीबो तुहाडे नालों ते जानवर चंगे ने।
جنہوں حضور دی پہچان ہو گئی ہے اللہ دی قسمیں او ڈنگراں تو بھی بدتر ہے جنہیں میرے حضور دی پہچان نہیں کی کیڑی چیز ہے جنہوں نبی دی پہچان نہیں ابو جال کہندہ نبی ہو فرمایا جی نبی ہے کہندہ کی نشانی ہے فرمایا پوچھ کی جانا آپ نے انجھ کنکریاں پڑھی ہیں دسو بھئی میں کون ہاں کنکریاں کہندیاں نے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ جنہیں نہیں نہ مننا سی وہ پھر بھی منیا کہندہ اچھا یہ تے بڑیاں علامتیں ہو گئی ہیں اے دسو اے جڑا آسمان دا چاند نے اے بھی کوئی دو حصیاں چ ہو سکتا ہے اگر یہ دو حصیاں چ ہو جانا تے اسی کلمہ پڑھ لیں گے ساری یا اللہ اے گروپ آیا بیٹھا ہے تے تیرے اگے کیڑا مشکل ہے چاند دو ٹکڑے ہو جائے اللہ کہندے نے سونے ہو جنہ نہیں مننا ہونا پھر بھی نہیں مننا مگر میرے نبی تسی کہندے ہو تے ہاتھ ہوتے اٹھاؤ میں کہاں گا چاند فوراً دو ٹکڑے ہو جائے تے چاند دو ٹکڑے ہو گیا ان دے پیچھے بڑی لمبی بحث ہے سیرت النبی چ علامہ شبلی نمانی نے ان دے تے لمبے ہی ورکے لکھ چھڈے نے تے ابو جہل ویکھ کے کہندا اچھا دوبارہ کریا جی ذرا فرمایا تماشا ہے ایک واری ہوندا دوبارہ کریا جی چلا گیا واپس تے جدوں گیا نا ادھر کوئی شام چ آ رہا ہے کوئی کسے منڈی چ آ رہا ہے انہاں کیا راتی یار چند دو ٹکڑے ہویا اے کی ہویا انہیں کہا لو جی کام خراب ہو گیا انہیں انہاں سارے لے آتے آ گیا کہندہ جی اسی تو انہوں من گیا فرمایا پھر پڑھ کلمہ کہندہ نہیں من گیا اگے تیرا جادو زمین تے چلدا سی ہن تیرا جادو آسمان تے او انہاں بدبختاں دا کوئی علاج نہیں تو نہ پریشان ہویا کر یار میں تے بڑا چنگا سیدھا دین دا کام کرنا اب ایک مسجد بنائی ہے مدرسہ بنا اللہ اللہ کرنا میری لتاں کھچ دینے حضور دیاں لتاں کھچن والے تھوڑے سن سارے تے رب نو بھی نہیں منیا اپنے رب کو ڈر تو سیدھا رہ اے نہ پرواہ کر میرے پاک نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے خالق کائنات نے فرمایا نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظیم کائنات والوں میرے پیغمبر خلق عظیم دے رتبے تے آئے میرے نبی دا اخلاق بڑا اعلیٰ میرے نبی دا احساس بڑا اعلیٰ میرے نبی دی رحمت بڑی اعلیٰ اللہ اکبر کبیرہ اپنے آواز سے بھی رحمت بن کے آئے بیگانے آواز سے بھی رحمت بن کے آئے اللہ اکبر کبیرہ حضرت عبد الرحمن بن عوف کہندے نے ایک دن حضور مدینے دے باغ اندر آئے میں بھی پیچھے پیچھے چلا گیا تے میرے نبی نے کلیاں ویکھ کے کوئی نہیں ویکھدا پیا حضور نے وضو کیتا نماز نیت لئی اللہ اکبر کبیرہ میرے نبی سجدے دے اندر گئے اتنا لمبا سجدہ کیتا اتنا لمبا سجدہ کیتا اتنا لمبا سجدہ کیتا عبد الرحمن بن عوف کہندے نے مینوں لگدا ہے کہ حضور سجدے چ ہی فوت ہو گئے میری نہ چیخ نکل گئی اینا لمبا بھی سجدہ ہوندا یار 5 منٹ دا 10 منٹ دا 20 منٹ دا آدھے گھنٹے دا پونے گھنٹے دا نبی اٹھ ہی نہیں رہے تے کہندے نے جدوں میرے رون دی آواز آئی نا تے حضور نے نماز مختصر کر لی سلام پھیرا تے فرمایا عبد الرحمن تو کدھر آیا تھا کہ حضور میں تھوڑے پیچھے پیچھے سی کتے کوئی کافر تو نقصان نہ دے جائے تے میں آ گیا باغ چے تسی نماز پڑھنی شروع کر دی تسی سجدہ ایڈا لمبا کیتا میں تے ڈر گیا کہ حضور گئے اچھا سونے ہو ایک گل تے دسو ایڈا لمبا سجدہ تسی کیتا تے رب کولوں کچھ تے منگیا ہوئے گا آج تے لگدا ہے جو تسی کیا ہوئے گا نا اللہ نے تانوں او دے چھڈیا تے پھر ہی تسی سر اٹھایا توجہ کر ذرا او مٹھیاں مٹھیاں سنتاں بڑے دل کھول کے مانیا کدے حضور جنہ لمبا سجدہ بھی کیتا ہی اللہ نے 50 سال عمر دیتی ہے 50 منٹ دا کدے سجدہ کرنا اللہ نے 70 سال دی زندگی دیتی ہے کدے 70 منٹ دی دعا کیتی ہو کدے 70 منٹ دی تہجد پڑھی ہے کدے 70 منٹ بیٹھ کے قرآن نو دیتا ہے کہ یار 70 سال دا ہو گیا ہوں روزانہ 70 منٹ قرآن ضرور پڑھنا ہے اللہ اکبر کبیرہ دعا کرو اللہ سانو اے فکر اے سوچ نصیب فرمائے
رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبد الرحمن میں سجدہ کیتا بڑا ہی لمبا سجدہ کیتا بڑا ہی لمبا سجدہ کیتا تے سجدے دے اندر میں رب کو کچھ نہیں منگیا کچھ نہیں منگیا حضور پھر ایڈا لمبا سجدہ فرمایا ہاں جبریل میرے کول آئے سن جبریل نے آکے کیا سونیو سن لو اپنی امت نو پیغام دے دیو من صلی علیکا صلیت علیہ ومن سلم علیکا سلمت علیہ سونیو جڑا تواڈے تے درود پڑے گا میں آسمان تو رحمتاں نازل کراں گا سونیو جڑا تواڈے تے سلام کرے گا میں آسمان تو تواڈے اس امتی تے سلام بھیجاں گا فسجدت للہ شکرا عبد الرحمن جڑے رب نے ایڈا سونا اعزاز دیتا ہے اندے سامنے ایڈا لمبا سجدہ کیوں نہ کردا میں سجدہ شکر کیتا ہے میرے نبی نے دسیا لوگو اللہ انعام دے وے اللہ کرام دے وے اللہ نعمتاں دے وے اللہ رونقاں دے وے تے لمبے لمبے سجدے کری دینے لمبے لمبے سجدے کری دینے اللہ اکبر کبیرہ رب دے سامنے لمبا لمبا روئی دائے رب دے سامنے لمبیاں لمبیاں دعاواں کری دیاں نے کدی منگ دے دعاواں بے کے یاراں دے وچ اوے کدی منگ دے دعاواں بے کے یاراں دے وچ کدی روندے کھلے جا کے غاراں دے وچ کتنا احساس امت دسی پیر نو ساری زندگی اور رب نو مناؤں دے گئے جڑے کو لا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونے اتوں دے گئے خالق کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین میرے نبی کیسی رحمت بن کے آئے غور کرنا ذرا کیسی نرمیاں کیسی رحمتاں لے کے آئے میرے حضور بچیاں واسطے بھی رحیم و کریم نبی بن کے آئے حضور مدینے دا پھالاں دا سب تو پہلے بچیاں نو دیا کر دے حضور کو بچیاں دے آپ انہاں نو اپنی سواری تے بٹھان دے میرے نبی بچیاں نو اپنے کندھے تے بٹھان دے ایک صحابی بچے نو لے کے دم کران واسطے حضور نے گودی چ بٹھایا اس بچے نے گودی چ پیشاب کر دیتا آپ نے انہوں بچہ پکڑایا تے فرمایا پانی لے ہوگے چھٹے مار لے صحابی کہندہ ہے میں نے ایڈی شرم آئی کہ میرے بچے نے حضور تے پیشاب کرتا ہے تے حضور دے متھے تے میں بل تک نہیں دیکھے حسنین کریمین دے بارے آندہ حضور مسجد چوندے تے شہزادے کھیل دے حضور دی سجدے دے اندر پشتے بیٹھ جاندے محبوب نے سجدہ لمبا کر دیتا سلام پیریا صحابی کہندے جی فلاں رکھتا تو سجدہ بڑا لمبا کرتا فلاں میرا نواسا میری کمر تے بیٹھا سی انہیں اترنا پسند نہیں کیتا میں انہیں اتارنا پسند نہیں کیتا اے میرے نبی دی سنت ہے یار تسی کہندے جے بچیاں دا کی کم میں مسیتے ہیں مولی صاحب تسی کھیل دے جے بچیاں نا کیوں دسو بھئی ساڑھے امام کسے دی کمر چے بچہ چڑھ جائے اگلی نماز چے میرا خیال امام دی بیچارے دی خیر نہیں ہوئی اور میرے حضور دی سنت طریقہ ہے میں تے پڑھیا ہے محبوب دی ایک بچے نال انی قرابت سی انی دوستی سی اس بچے نے چھوٹا جا پرندہ رکھیا سی وہ پرندہ مر گیا مفسرین نے اس حدیث دے اوپر پوری ایک کتاب لکھ دیتی ہے اندھے چو مسئلے ثابت کیتے ہیں کہ بچے کھیلن واسطے چھوٹے چھوٹے پرندے کا رکھ سکتے ہیں اگر وقت دا زیاں نہ کریں تو پرندہ مر گیا حضور اندھے کل گئے جا کے انہوں کہندے نے یا ابا عمیر ما فعلن نغیر اوہ بھئی کی بنیا تیری بلبل دا سنیا مر گئی بڑا افسوس ہے بھئی تیری بلبل کیسے بے تکلف نے اچھا اپنے بچیاں نال سارے پیار کر دینے کہندے نے اپنا بچہ روئے تے دل دکھدا ہے کسی اور دا روئے تے سر دکھدا ہے میرے نبی نے تے اپنے چھڑ کے بگانیاں دے بچیاں نال وینجی پیار کیتا ہے حضور ایک یہودی دے بچے دے عیادت واسطے ان دے گھر گئے
جا کے ویکھیا تے وہ جناب سر تے بیٹھے تو رات پڑھی جاندے او فرمایا اٹھو اے زندہ لوگاں واسطے کتاب ہے تسی مردیاں دے سراں تے پڑھنی شروع کر اٹھ اتھوں انہوں اٹھا کے پرا کیتے آپ نے پوچھا یا غلام کیف حال کی حالی بھئی تیرا وہ بچہ کہندا حضور جان نکل رہی بس فرشتے نظر آ رہے آپ نے فرمایا اچھا یا غلام کل لا الہ الا اللہ بچے پھر لا الہ الا اللہ پڑھ ہن باقی ٹائم کوئی نہیں اے بچہ کدے پیو ول ویکھدا ہے تے کدے حضور ول ویکھدا ہے کدے پیو ول ویکھدا اے پیو کھپرا یہودی ساریاں نشانیاں سونے دیاں پڑھیاں ہوئیاں نے دلوں تے جاندا ہے نا اپنے بیٹے نو کہندا تے ابوالقاسم بچے من لے ابوالقاسم دی بات من لے ابوالقاسم دی بات میرے محبوب نے فرمایا لا الہ پڑھ لو پتہ نہیں کدوں دا پڑھیا ہے اس کلمے دے راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا نبی سہارے نے پڑھو لا الہ الا اللہ کہو لا الہ الا اللہ خالی ہاتھیاں ویں جھولی بھر دیوا تینو مال اولاد تے زر دیوا تیری ہر مشکل حل کر دیوا پڑھ لا الہ الا اللہ حضور نے کلمہ پڑھایا ہے مسلمان ہو گیا نال ہی جان نکل گئی آقا فرما دے الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیرا شکر ہے میری وجہ تو ایک اور انسان نو جہنم کو بچا لیا وما ارسلناک الا رحمتا للعالمین رحیم نبی نے میں نے حدیث یاد آئی آپ نے فرمایا میں نماز پڑھا رہا ہوں نا اریدو اطالتاً دل کردہ قرآن پڑھدہ جامع لمبی نماز پڑھاواں لیکن پھر کسی بچے دے رون دی آواز آن دیئے تو میں نماز مختصر کر دینا میرے نبی تے کسے دے بچے دے رون دی وجہ تو نماز مختصر کر دینا اوہ اللہ دے بندیا تیرا دل ایڈا کیوں سخت گالی گلوچ بددعاواں تک بچیاں نو امام کعبہ عبدالرحمن بن عوف کہندے نے میری ماں نے مینوں غصے تے کیا سی اوے عبدالرحمن اللہ تینوں کعبے دا امام بنا دے قبولیت دا ویلا سی اللہ نے مینوں کعبے دا امام ہی بنا چھڑے بددعاواں نہیں دینیاں بچیاں نو بددعاواں بچیاں نو مندہ پامیں اپنے نے پامیں بگانے نے یار بہتا غصہ ہے تے کیا لے کر اوے اللہ تیرے تے رحم کرے اوے اللہ تینوں ہدایت دے میرے نبی بچیاں واسطے بھی رحمت بن کے آئے میرے نبی جوانہ واسطے بھی رحمت بن کے آئے بڑے واقعات نے صرف ایک بات کر کے اگے چلیے ایک بندہ آکے کہندہ حضور میں نے زنا دی اجازت دے دے آپ نے فرمایا کی کہہ رہے ہیں تم انہوں نے کہا جی سدھی گل ہے حضور میرے کو نہیں رہا جاندہ زمانہ جاہلیت سے بھی زنا کر دے رہے اسلام قبول کرانا ہے تسی پر زنا دی اجازت دے آپ نے فرمایا کہ یار گل سن اگر تیری کوئی والدہ دے بارے جملہ کہے تو پسند کریں گے کہندہ نہیں کوئی تیری پہن دے بارے کہے کہ میں نے زنا کرا نے کہا نہیں حضور آپ نے انہوں محرم رشتے گنائے نا ان دی غیرت ان دے اندر پیدا ہے تے کہندہ حضور غلط کیتا ہے میں اے پوچھندہ نا آپ نے انج کر کے ہاتھ اٹھایا ان دے سینے تے مار کے کیا اللہ اس نوجوان دا سینہ زنا تو صاف کر دے اللہ ان دے دل نو پاک کر دے اللہم تخر قلبہ وحسن فرجہ اللہم اغفر ذنبہ اللہ ان دے گناہ معاف ان دا سینہ صاف کر دے صحابہ کہندے نے اے نوجوان اسی دیکھ دے سی اے مکے دیا گلیاں چو گزردہ سی تے ان دی اکھاں چکیاں ہوں دیا سی حضور نے جوان نو ایک دفعہ دعا دیتی پوری زندگی ان دی اکھاں اندر ایسا حیا پیدا ہویا غیر محرم وال اٹھا کے نظر نہیں ہوئی جڑے زنا دیا اجازتہ لینا دے سن حضور ایسے پاک دامنی دے سرٹیفکیٹ دے کے پہی دے سن آپ بڑیاں واسطے رحمت بن کے آئے فرمایا البرکۃ ما اکابرکم او بڑیاں نو برا نہ جانیا کرو یار اے اولڈ ہوم کافراں دی سوچ مسلماناں دی نہیں احترام کرو
میرے پاک نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، انج کر کے دروازہ بجیا، آواز آئی بیٹے محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی انج کر کے چونک کے اٹھے، آپ فرماندے نے دیکھو نا یار کون ہے، ان دی آواز اندر بڑی درد میں نظر آن دیئے۔ دروازہ کھولیا تے پتہ چلیا حضور دی ماں سیدہ حلیمہ آئیاں نے۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی نے چادر بچائی، نبوت والی کملی تے انہوں بٹھایا۔ آپ فرماندے نے اماں جی کیویں آنا ہویا، میں نے حکم کر دیا میں تواڈے کول آ جاندی۔ فرمان لگے نہیں بیٹا کوئی بات نہیں، اے تواڈے صحابہ میرے قبیلے دے کچھ لوگ پکڑ کے لے آئے نے، تے قبیلے والیاں کیا اماں توں جائے گی، محمد کدی نہیں موڑے گا، محمد کدے نہیں موڑے گا۔ اللہ دے بندیا جندہ کلمہ پڑھے ہی نبی کنہ خیا کر دینے، نبی کنی شرم کر دینے۔ اس ماں دی جڑی ماں نے میرے نبی نو دودھ پلایا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے سر جھکایا تے بار بار کہندے نے مجھ مینوں حکم تے کر دیاں ذرا، میں اوتھے آ جاندا مینوں بلا لیندیا۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی نے بڑیاں دا بھی ادب کیتا ہے، چھوٹیاں دا بھی ادب کیتا ہے۔ کیوں نہ ادب کر دے، قرآن کہہ رہا ہے وہ لوگوں بڑیاں دا ادب کریا کرو، تے اگر والدین بڑھے ہو جان تے انہاں دے ادب دی تے ہور زیادہ تلقین ہے، انہاں دے ادب دی ہور زیادہ تلقین ہے۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ فرماتے ہیں اما یبلغن عندک الکبر، اگر تواڈے چو کسے کول باپ بڈھا ہو جائے یا ماں بڈھی ہو جائے نا تواڈے کول، کی مطلب ہے اے بڈھا راتوں رات نہیں ہویا ہے، اے تینوں پالدا بڈھا ہویا ہے، اے تینیاں ٹینشن آنا لیندے وال سفید ہوئے نے، اندیا راتاں تیرے دکھا چے، اندے دن تیرے دکھا چے۔ آج کہنا ہے بابا اے مردہ بھی نہیں، او بد نصیبہ غور تقدرہ، اے بابا بیٹھا راتوں رات نہیں بنیا، اے بابا تینوں پالدا بابا بنے۔ البرکت ما کابرکم، حضور نے فرمایا برکتاں تے نے وڈیاں نال نے کران دیاں، او تو اپنی تنخواہ تے مان نہ کر، اپنی نوکری تے مان نہ کر، برکت بڈھی ماں دیئے، برکت بڈھے پیو دیئے، انہاں دے اکھاں چوں نکلن والے ہیرے موتی تیرے واسطے جڑی دعا ہوندی نا، یہ جدوں اٹھ جان گے تینوں سمجھ آئے گی لکھاں روپے آندے نہیں پتہ نہیں چلدا جاندے کدھر نے۔ اے نے تے تھوڑیاں نال بھی برکتاں، انہاں نوں بوجھ نہ سمجھ، انہاں نوں شفقت رحمت اور برکت وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ، اللہ فرماتے نے اپنے بازو چکا لے، اور جی میں پرندہ نہیں انج کر کے اپنے پر بچھاندا تے بچیاں نوں وچ لے لیندا ہے، اللہ فرماتے نے انج کر، یعنی اے جو بھی کرن تو کچھ نہیں کہنا، انہاں نوں ڈانٹنا نہیں، اوپ نہیں کرنا، اے دوائی نہیں کھاندے ڈانٹنا نہیں ہو، نہیں کھاندے تے نہ کھان، اے بد پرہیزگی کردے نے تے ڈانٹنا نہیں ہو، اے کوئی وعدہ کاٹا کردے نے ڈانٹنا نہیں ہو، اے تیرے پیسے لے جاندے ڈانٹنا نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم موجود نے، ایک بچہ آیا تے آکے کہندا ہے حضور میرا ابا میرے پرس چوں پیسے کٹ لیندا ہے، مینوں بڑا تنگ کیتا ہے، مینوں بڑا پریشان کیتا ہے۔ حضور نو شکایت لگائی، میرے نبی نے پیغام بھیجیا، اللہ اکبر کبیر، اس بابے نو بلا کے لے آؤ، اس بابے نو دسیا تیرے بچے نے شکایت لگائی ہے حضور نو، اللہ دے رسول تینوں بلا رہے نے، اللہ اکبر کبیرہ۔ تے اے بابا آیا ہے عربی دے شعر پڑھدا آندا ہے، نالے روندا آندا ہے، نالے عربی دے شعر پڑھدا آندا ہے، میرے بچیا تو بیمار سے میں ساری رات سوندا ہی نہیں سی، میرے بچیا میں سب تو قیمتی اپنی چیزاں دے اندروں تینوں ہی سمجھنا سا ہے، اج تو ہی میری شکایتاں لگا رہا ہے، اج تینوں ہی میں بوجھ لگنا، اللہ اکبر کبیرہ۔ تے اللہ پاک نے اس بابے دے جملے سنے، آسمانہ تو جبریل نو بھیجیا، کیا سونے ہو بابا آندا پیا ہے، اس بابے نو کہنا ہے پہلے وہ شعر سنا جڑا پڑھ دے آ رہا سے، پھر اگلی گل ہوئے گی۔ اے آیت محبوب فرماندے نے وہ جملے سنانا جڑا پڑھ دے آندا سی، کہنا ہے سونے
ہو قربان جاواں تانوں کیویں پتہ میں جملے پڑھے آقا فرماندے جبریل ہنے میرے کول آئے سن جبریل مینوں دس کے گئے نے اے بابا سنا رہا ہے حضور اے چھوٹا جہا ہوندا سی مینوں 17 واری پوچھدا سی ابو اے کی ہے ابو اے کی ہے ابو اے کی ہے سونے میں کدے تنگ نہیں پیا سی سونی اے بیمار ہو جاندا سی تے مینوں ہتھاں پیراں دی پہ جاندی سی سونی اندیاں پریشانیاں میں اپنی پریشانیاں سمجھدا رہا سونی اندے دکھ میں اپنے دکھ سمجھدا رہا میں چولیاں اٹھا کے تہجد سے اندے واسطے دعاواں کراں سونی میں اندے مستقبل واسطے دعاواں کراں سمجھنا سی پتر گبرو جوان ہو جائے گا میرے دکھ ہی مک جان گے لیکن افسوس ہے اج میرے پتر نے میریاں شکایتاں لگانیاں شروع کر دیتیاں اج میرے پتر نے مینوں دکھ دینے شروع کر دیتے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے انج کر کے جوان دا بازو پکڑیا آپ نے فرمایا سن لے انت و مالک لابیکا اوے تمہیں باپ دائیں تے تیرا سارا مال بھی تیرے باپ دائیں اے تینوں بیچے تینوں کووے تینوں منڈی تے دے آوے تیرا سارا مال لٹ جائے تو اف تک نہیں کر سکدا تیرے مال تے تیرا اختیار کاٹے تیرے ابے دا اختیار زیادہ ہے تیرے وجود تے تیرا اختیار کاٹے تیرے ابے دا اختیار زیادہ ہے اللہ اکبر کبیرہ یار بڑھیاں باپاں نو بوجھ نہ سمجھو بڑھیاں ماواں نو بوجھ نہ سمجھو اے نا والدین دے نال برکت ہے حضور فرماندے نے البرکت ما کابرکم انہاں بابیاں دی زندگی دے اندر بہار سمجھو انہاں دی دعائی دی پرچی بوجھ نہ سمجھ اللہ دی قسم انہاں دے مرن تو بعد تینوں پتہ چلے گا انہاں دا احساس کی ہوندا ہے اللہ اکبر کبیرہ نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے انوکھی ساری دنیا سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے اور کبھی تم نے بھی سوچا ہے کھلونے توڑنے والوں کبھی تم نے بھی سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے میرے نبی بچیاں واسطے رحمت بن کے آئے میرے نبی بڑیاں واسطے رحمت بن کے آئے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا اور شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان بل تیر وانگوں اوے چن کر کے دو ٹکڑے وکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا دعا کرو اللہ